کتے بابا کاٹا ہو جائے نا تے صبر کر جایا کر یار صبر کر جایا کر جے تینوں کو گال کر جائے تے صبر کر جایا کر یار جے تینوں کو غصے نال بول جائے تے یار صبر کر جایا کر صبر کر جایا کر اور تیرا باپ تینوں کو اونچی آواز نال گل کر لے تے صبر کر جایا کر یار اور تیری ماں تینوں کو جناب غصے نال بول لے تے اگوں جوانیاں دے روب نہ دکھایا کر بلکہ صبر کر جایا کر یار صبر کر جایا کر جدو صبر کرے گا لوگ تینوں تانے مارن لوگ تینوں جناب برا بھلا کہن لوگ بڑیاں بڑیاں گلاں کرن تیری داڑھی نوں ویکھ کے تیری شلوار ٹکریاں تو اٹھے ویکھ کے لوگ بڑے بڑے تانے مارن گے تو شادیاں چ جائے گا لوگ تانے مارن گے لوگ تیرے اپنے سجن تینوں میرے مارن گے سنت ویکھ کے نا سونیا گھبرائی نہ بلکہ صبر کر جاوی اب میری ماواں پیدا بھی آیا نے میں خواتین نوں پیغام دے کے جا رہا میری مائیں تے بہنے پردہ کر کے کس شادی تے جاوے تے تیری رشتہ دار اگر تینوں کو میرا مار دے نا تے گھبرائی نہ بلکہ پردہ کر کے رکھی ایدا اجر تینوں اس میرا مارن والی نے نہیں دینا بلکہ رحمان نے تینوں ایدا اجر دینا ہے توجہ رکھنا غور کر دے جانا سونے بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین رتبہ بشر دا رب دو چاند کر دیتا ہے رتبہ بشر دا رب دو چاند کر دیتا ہے بشر نور تو رب بلند کر دیتا ہے اور سدران زیرے کو ماند کر دیتا ہے ذکر سونے دا ذکر سونے دا اتنا بلند کر دیتا ہے پوا کے سونے نو نبوت دا تاج خدا نبوت دے دروازے نو بند کر دیتا ہے سامعین محترم اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام اعظم امام کائنات امام المرسلین سید الاولین والآخرین خاتم النبیین میرے تساں دے مرشد پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دعا گو ہے اللہ پاک اج دا ایک پروگرام جنہ دوستاں بھائیاں ساتھیاں نے اس دا اہتمام کیتا ہے اللہ پاک انہاں سبنا دیاں محنتاں کاوشاں
اپنے دربار اندر قبول فرما لے۔ محترم جناب بھائی محمد شہزاد صاحب، بھائی محمد شکیل احمد صاحب، محترم جناب امتیاز احمد صاحب اور جناب احسان اولک صاحب، دیگر انہ دے رفقاء معاونین، اللہ پاک سب دیا محنت قبول فرما کے ذریعہ نجات بنا دے۔ اسی دیکھ رہے ہو اسٹیج تے الحمدللہ تھوڑے علاقے دی پہچان محترم جناب حضرت مولانا ہاشم رحیم صاحب تشریف فرمانے، دیگر علماء کرام جو تشریف لے آئے، اردا گرد تو دوست احباب تشریف لے آئے، اللہ پاک سبنا دا آنا بیٹھنا سننا طالب علم دا سنانا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما لے۔ انسان دی زندگی دے اندر کدی انسان خوشحال ہوندا ہے تے کدی تنگ دست ہوندا ہے، کدی بیماریاں دا سامنا تے کدی تندرستیاں آندیاں نے، کدی انسان دکھاں چے ہوندا ہے تے کدی انسان سکھی ہوندا ہے، کدی آزمائشاں پریشانیاں مصیبتاں بیماریاں انہاں دا سامنا ہوندا ہے۔ اس زندگی دا حصہ ہے، انسان دی زندگی دے اندر اے معاملات چلدے رہندے نے، لیکن اسی کی کرنے ہیں، تھوڑا جہا غم آ جائے، کوئی پریشانی آ جائے تو اسی اٹھا کے اپنے حواس گم کر کے اللہ رب العزت دا اللہ پاک دا گلہ اور شکوہ شروع کر دینے اور بے صبری تو کم لینے اور اللہ پاک دی نافرمانی دے مرتکب ہو جانے آسانوں تے ایک غم اور ازمیشاں اتنی آندیاں ہی کوئی نہیں، تھوڑی جی آ جائے تے اسی اسمان سر تے چک لینے ساڑھے تو پہلے لوگاں نے بڑیاں بڑیاں ازمیشاں پریشانیاں دکھ مصیبتاں دا سامنا کیتا ہے اور نال انہاں صبر کیتا ہے، اللہ پاک نے پھر انہاں نو صبر دا پھل عطا فرمایا ہے، دنیا چے بھی آخرت دے اندر بھی۔ توجہ رکھنا بڑی محبت دے نال غور کر دے جانا، اور میرا آج دا پیغام یہ ہوئے چونکہ اللہ پاک اپنے بندیاں نو آزماندا ہے، کنہاں نو؟ اپنے بندیاں نو، اس لفظ تے غور کرنا ہے، اپنے بندیاں نو اللہ آزماندے نے۔ اللہ اکبر، جدے نہ رب نو پیار ہوئے اللہ پاک اس نو آزما لیندے نے۔ میرے رب نے حضرت خلیل اللہ نو آزمایا، کدی پتر دے کے پہلے 80 سال دی عمر چھے بیٹا دیتا ہے، اینی دیر اولاد کوئی نہ دیتی، آزمایا ہے، پھر بیٹا دیتا ہے، پھر حکم دیتا ہے اس نو قربان کر دیو، پھر رب نے اس انداز سے آزمایا ہے، وہ مالک ہے، وہ آزما سکتا ہے۔ اللہ پاک نے خلیل اللہ کیا ہے حضرت ابراہیم علیہ السلام نو اے انبیاء تے دکھ تے مصیبتاں تے پریشانیاں آندیاں رہیاں نے۔ آئیے ذرا غور فرمانا، قرآن پاک سنیے ذرا بڑی محبت دینال توجہ رکھنا۔ فرمایا یا ایھا الذین
آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین. جڑا قرآن نال پیار کردا ہے، جڑا قرآن نال محبت کردا ہے، جڑا قرآن دا یار بیٹھا ہے، جڑا قرآن نال دل لائی بیٹھا ہے، وہ ذرا قرآن سن کے جوم جائے گا، محبت نال، پیار نال، الفت نال. ذرا قرآن تے جوم دے جاؤ نا. فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین. سبحان اللہ سبحان اللہ. فیصلہ آبادیو میں ابتدائیہ کلمات دے اندر ایک دو باتاں ضرور کہا کرنا. آج میں تواڈے نال بھی کرنی چاہنا اور بڑی محبت تے تڑپ للہیت واسطے گل کرنی چاہنا. اپنی گل نو پھبان واسطے نہیں بلکہ بڑی محبت نال کہنی چاہنا، رب دی رضا واسطے کہنی چاہنا. سونیا اج اپنے ارد گرد نظر دوڑا لینا. اج ہر بندہ ہی پریشان ہے، اور کوئی مرضا لے کے بیٹھا ہے، کوئی دکھ لے کے بیٹھا ہے، کسی نو پریشانیاں دا سامنا ہے. کتے جناب والا اولاد اپنے ماں باپ تو تنگے، کتے ماں باپ اپنی اولاد تو تنگ نہیں، سکا بھائی سکے بھائی تو تنگے، ہمسایہ ہمسائے تو تنگے. ہر بندہ ایک دوجے تو تنگ تنگ نظر آتا ہے. کتے جناب کوئی آتا ہے مولوی صاحب ویکھو نا اینا پیسہ لا چھڑے آئے پر گل نہیں بندی بھئی، کاروبار چے اینا پیسہ لایا ہے پر کو کمائیاں تے نفع نہیں آ رہے. سونیا بڑے بڑے بیمار آئے ہوگے، یار پریشان آئے ہوگے، یار بڑے بڑے دکھی آئے ہوگے. میں تانوں ایک نسخہ دے کے جانا چاہنا. یار جانو ان سارے دکھاں دی وجہ کی ہے، ان سارے دکھاں دا سبب کی ہے. اور سونیا بے برکتیاں پہ گئیاں نے اور جناب لڑائیاں تے جھگڑے پہ گئے نے. یار اساں قرآن نو چھڑ دیتا ہے، اساں قرآن نو چھڑ دیتا ہے. مٹ کھولو ذرا جی. اساں قرآن نو چھڑ دیتا ہے. آواز کھول کے مٹ بھی کھولو. اللہ اللہ توجہ کر دے جانا، غور فرما دے جانا. سونیا اور قرآن دے نیڑے آ جانا. قرآن نال محبتہ پا لے، قرآن نال دل لا لے اور قرآن پڑھیا کر. سونیا قرآن پڑھیا کر، محبت نال پڑھیا کر، دل لا کے پڑھیا کر اور قرآن نال یاریاں لا لے اور قرآن نال محبتاں پا لے. سونیا اور قرآن پڑھیا کر. سونیا قرآن پڑھیا کر اور قرآن پڑھنا تیرا کم ہے اور قرآن نال محبتاں پا لینیاں تیرا کم ہے. اور تیری زندگی دے سارے دکھاں نو سکھاں چے تبدیل کرنا میرے رحمان دا کم ہے. قرآن پڑھ لے، محبت نال پڑھ لے اور قرآن پڑھ پڑھ کے دکھاں نو مکا لے اور قرآن پڑھ پڑھ کے رحمان نال یاریاں لا لے. یار کانو قرآن نو چھڑ چھڑے آئے اور قرآن صرف گھراں چ سیفاں چ پھبا لے آئی، الماریاں چ پھبا لے آئے، قسماں چکن نہیں قرآن نو رکھ لے آئے. نا نا سنیا اینو پڑھیا بھی کرنا، اے دے نال عقیدت بھی کریا کرنا، اے دے تے عمل بھی کریا کرنا. توجہ رکھنا ذرا. فرمایا یا ایھا الذین
نستعین بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ توجہ فرمانا، اس آیت کے اندر اللہ پاک نے کی اعلان کیتا ہے، اور دکھیو اور بیمارو اور قرضیاں دے ستائے ہو، یار سن لو نا، اللہ پاک دا اعلان تے پیغام سن لو۔ فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ فرمایا اے ایمان والو، اے ایمان دا دعویٰ کرنے والوں، اے ایمان والو، اور مصیبت آ جائے نا، اور دکھ آ جائے نا، اور پریشانیاں آ جانا، فرمایا میں رحمان کولوں تساں مدد طلب کرنی ہے۔ اے عرشاں دیا خالقا، اے میرے مالکا سونیا، اے پوچھنا چاہتے نے اللہ اسی کیویں کر کے مدد طلب کریے؟ آسمان تو آواز آندی ہے، فرمایا قرآن اگے پڑھ لو نا، اور قرآن اگے پڑھ لو مسئلے حل ہو جان گے۔ فرمایا بالصبر والصلاۃ، بالصبر والصلاۃ، فرمایا صبر کر کے تے نماز پڑھ کے مدد طلب کرنی ہے، اللہ اللہ تعالی کر کے مدد طلب کرنی ہے۔ اور یہ تو پتہ لگتا ہے، اور جڑا بندہ صبر کر جاندا ہے، صبر کر جاندا ہے، نالے نماز پڑھدا ہے تے نالے دعاواں کردا ہے، نالے رب نو پکاردا ہے۔ اوکھیاں ویلیاں وچ اگر قرضے پے جان تے تاں رب نو پکاردا ہے، اگر بیماریاں آ جان تے تاں رب نو پکاردا ہے، اگر جناب اولاد دیا کمیاں آ جان تے تاں رب نو پکاردا ہے، اگر تو اپنا جدا ہو جائے نا تے تاں رب نو پکاردا ہے، اگر باپ دی کمی آ جائے، باپ نو رب اٹھا لے تے تاں صبر کر کے رب نو پکاردا ہے۔ اور جدو جدو تیرے تے دکھ آوے گا، جدو جدو تیرے تے پریشانیاں آن گیاں نا، جدو تو صبر کر کے تے نماز پڑھ کے رب نو پکاردا جائے گا نا، اور میرا ایمان ہے، اور جویں جویں پکاردا جائے گا رحمان اوویں تیریاں مدداں کردا جائے گا۔ پر سونیا اساں کدے اوکھے ٹائم وچ رحمان نو پکاریا ہی کوئی نہیں۔ اسی اوکھا ٹائم آ جائے کدی اودے در تے جا، کدی اودے در تے تکے کھا، کدی اودے کول جا تے کدی اودے کول جا۔ نا نا سونیا ایویں دنیا کول نہ جایا کر، اور لوکی تے مذاق بنا دیندے نے، تماشے بنا دیندے نے، اور تیرے دکھاں نو جناب عواماں چ اڑا دیندے نے۔ اللہ دی قسم ہے صبر کر کے رحمان نو پکاریا کر، رب تینوں عزت بھی دے گا، رب تیرے پڑ بھی رکھ لے گا تے تیریاں مدداں بھی کر دے گا۔ رالی اللہ پاک نے فرمایا ہے، فرمایا ان اللہ مع الصابرین، فرمایا اور جڑا بندہ صبر کر جاندا ہے نا، صبر کر جاندا ہے، فرمایا میں رحمان پل پل دے نالا، قدم قدم تے او دے نالا، میں او دیاں مدداں کراں گا، صبر کرن والے دے نال میرا رب۔ اور دسنا پھر جڑا صبر کردا ہے میرا ایمان ہے، او دے نال رحمان ہوندا ہے، یار جدے نال رحمان ہوے۔ اور دسنا پھر دنیا دا کوئی بندہ انہوں والا کتے تو نقصان پہنچا سکتا ہے، بھلا انہوں کتے تو پہنچا سکتا ہے۔ توجہ رکھنا اور سونیا بڑی محبت نال آئے ہو میرے بھائی سیڑھیاں والے آئے نے، بھائی مدثر صاحب مدثر اسلامک سینٹر والے فیصل آباد تو تشریف لے آئے، دیگر جناب فیصل آباد سیڑھی سینٹر والے، دیگر دوست آباد سوڑ والے پائے۔ اللہ پاک ان سب کی حاضریاں قبول فرما
फरमाए। साडे भाई राशिद अली साहब तशरीफ ले आए ने, तवज्जो रखना, गौर करते जाना। और सोने जिंदगी दी अंदर दुख ते सुख ए जिंदगी दा हिस्सा है। ए ना समझिया कर पता नहीं दुख साडे लिए रह गए ने, पता नहीं बीमारियां साडे लिए रह गई ने, पता नहीं मुसीबत साडे लिए रह गई ने। और आ मैं तेनू अपने मुर्शिद पाक वल्ले ले चला यार, मैं तुहाडे कोलों पुछना चाहना और दसना मेरे पैगंबर ते केड़ा ओ दुख जिहड़ा नहीं आया, और मेरे पैगंबर ते केड़ा ओ गम जिहड़ा नहीं आया, और मेरे पैगंबर ने कदम कदम ते सब्र करके दिखाया है। मेरे पैगंबर ने कदम कदम ते सब्र करके दिखाया है। आ मैं तेरे सामने का हदीस रखनी चाहना वा। मेरे तेरे मुर्शिद पाक जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक दे कोल चंद सहाबा बैठे ने। हजूर कोलों सवाल कीता गया, सोनिया ए ते दसो ना दुनिया दे अंदर सब नालों ज्यादा मुसीबत किन्ना लोकां ते आंदियां ने, दुख किन्ना लोकां ते आंदे ने, सोने दसोना। ते नबी पाक फरमांदे ने, फरमाया दुनिया दे अंदर सब नालों ज्यादा मुसीबतां ते दुख अंबिया ते आया करदे ने, अंबिया ते दुख आंदे ने। और सोने नबी पाक नूं पुछया गया, सोने फिर किन्ना लोकां ते आंदे ने? ते नबी पाक फरमांदे ने, बाद जिवें जिवें तो ईमान विच ज्यादा होएगा ओवें ओवें ओहदे ते दुख ज्यादा आणगे, ओवें ओवें ओहदे ते मुसीबतां ज्यादा आणगियां, ओवें ओवें ओहदे ते परेशानियां ज्यादा आणगियां। क्योंकि मेरा रहमान आजमांदा ही ते है वी ना अपने बंदियां नूं। फरमाया वाला नबलुवन्नकुम बिशैइन मिनल खौफि वल जूइ व नक्सिम मिनल अम्वालि वल अनफुसि वस्समराति वबश्शिर साबिरीन। मेरा रहमान कदी किसी तरीके नाल आजमा लैंदा है, कदी किसी अंदाज नाल आजमा लैंदा है। अल्लाह ला ओ आजमा सकदा है, आजमा सकदा है। ओनू कौन पूछन वाला है तू बीमारियां भेजियां ने ते तू क्यों भेजियां ने? ओ रहमान और तो मर बंदे दी बीमारी दे बदले गुनाह माफ कर देना है। आना सोनिया अज मैनू तेनू कारोबार च नुकसान हो जाए ना, या जनाब असी किसी नू वेख लईए ओदे थल्ले गड्डियां भी होण, ओदे कोल बिल्डिंगां भी होण, ओदे कोल फैक्टरियां ते कारखाने भी होण, असी आने रब्बा तू नू किन्ना दिता है, साडा की कसूर है, सानू इत्थे दिहाड़ियां करनियां पै रहीआं ने। आ मैं तेनू अपने नबी पाक दी गल सुनाना। अज तू कच्चे मकाना च रह के ते रब दे गिले करना है। अज कच्चे मकाना च रह के चार पाई ते जनाब रजाइयां बिछा के आराम करके ते रब दे गिले करना। आ मैं तेनू अपने पैगंबर ते मुर्शिद पाक दी गल सुनानी चाहना वा। मेरे नबी पाक एक दिन ऐसा लेटे आराम कर देने बै, आराम कर देने बै। हजरत जनाबे फारूक आजम रजी अल्लाह तआला अन्हु आए, आके मेरे मुस्तफा नु जगाया है। नबी पाक नु जगा के फरमाते ने, सोने नबी पाक जो उठे ना, हजरत प्यारे उमर दिया निगाहां नबी पाक दी कमर मुबारक दे बह गईया। नबी पाक दी बुखारी अंदर रवायत मौजूद जे, नबी पाक दी कमर मुबारक दे निगाहां पईयां ते उमर दियां अखां चों आंसू आ गए। हजरत उमर फरमाते ने, सोनिया नबी पाक दी कमर ते निशान पहने, निशान पहने, क्योंकि मेरे पैगंबर किसे जनाब नरम ते गरम बिस्तर ते आराम नहीं सर कीता कर दे। मेरे पैगंबर किसे नरम बिस्तर
دے آرام نہیں سن کیتا کردے بلکہ نبی پاک ایسا لیٹے نے کھجور دیکھ گیا تے ٹہریاں دا بنیا بستر جدے تے میرے مصطفیٰ آرام کر دینے پہ اور لوگوں اور فیصلہ آباد والیو او نبی پاک اور جڑے دعا کرن تے رحمان کائنات دیاں دولتا میرے پیغمبر دے قدمہ چٹیر کر دے او نبی پاک اور دنیا تے کینے کر کے دکھاں تے صبر کر دینے پہ اور مان دیا کمیاں اور کیونکہ جانے اور جڑے اللہ والے ہویا کر دے اور دنیا تے مان نال پیار کر دے اور بولو تے زینا اور دنیا دے مال پیار نہیں کیتا کر دے سونیا نبی پاک جدو حضرت عمر نے نظرہ ماریا نا میرے پیغمبر دے کمر مبارک نشان پہ گئے نے عمر دیا اکھاں ڈل پئیاں عمر آنسو بہا رہے نے نبی پاک کو فرمان لگے سونیا میرا دل کردہ ہے میں تو آٹے واسطے کو نرم جیا بستر موٹا جیا بستر بنا کے لے کے آوا سونیا تو انہوں پیش کرا تے میرے آقا فرماتے نے پیارے عمر نا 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 میں نے دنیا دے آرام نال کوئی چاہت نہیں ہو میں دنیا دے آرام نال پیار نہیں کرتا انبیاء دیا نظرات نگاہ تے محبتاں تے جذبے اور دنیا تے مال نہیں ہویا کرتے بلکہ انبیاء دیا نگاہاں رحمان دی رضا تے ہویا کردیاں نے رب دیا جنتاں رب دی خوشنودی تے ہویا کردیاں نے انبیاء نو رحمان نے دنیا تے مال تو بے پرواہ کر چڑیا ہے نبی پاک فرماتے نے پیارے عمر میں نے دنیا تے مال نال پیار کوئی نہیں ہو حضرت عمر فرماتے نے سونیا او کیسرو کسرا والے او کیسرو کسرا والے او کیویں عیاشیاں کر دینے پہ او کیویں سلطنت حکومت کر دینے پہ انہاں کول مال بھی ہے انہاں کول دولتاں بھی نے انہاں کول عہدے بھی نے سونیا تسی نبی ہو کے کیویں تے بستر تے آرام کر دے ہو بے نبی پاک فرماتے نے عمر تو تے جانے میں محمد نو دنیا دے مال نال پیار کوئی نہیں میں محمد نو دنیا دے مال نال لالچ کوئی نہیں اے لوگوں میرے پیغمبر نے اینج کر کے یار دسن دا مقصد کیے اپنے بس وچ بھی ایویں جتنا مال چان نبی پاک حاصل کر سکتے نے جویں دا چان پروٹوکول لے سکتے نے پر میرے پیغمبر نے دنیا دے مال نال محبت کوئی نہیں انبیاء دنیا دے مال دا لالچ نہیں کیتا کر دے توجہ رکھنا غور کرتے جانا بڑی محبت دے نال سونیا میں تینوں نہیں پیغام دینا چاہنا یار جڑے ویلے تو مال چ کمیاں آ جان تے یار صبر کر جایا کر صبر کر جایا کر یار جے گڈی نہ ہوے تے سونیا جے رب نے تینوں موٹر سائیکل دتی ہے تے صبر کر جایا کر رب دا شکر کریا کر رب دا شکر ادا کریا کر تے مکان ہے مکان اپنا ہی پاویں کچا ہی تے نہ لوکاں دے محلہ تے پنڈاں ول نہ ویکھیا کر بلکہ او دے وچ صبر کر جایا کر یار اور کیونکہ سونیا اسی اس دنیا تے مسافر بن کے رہ رہے ہاں اور مومن کائنات دی اندر مسافر ہویا کردا ہے تے مسافر پردیس نال دل نہیں لایا کردا اور مسافر پردیس نال دل نہیں لایا کردا ہائے ہائے یار ایک دکھ دی گل ہے میرے معاشرے تے مسلمان نو پتہ نہیں کی بن گیا ہے اے دنیا دا مال حاصل کرنے واسطے اے صبر تو چھڈ کے شکر نو چھڈ کے رب دیاں نافرمانیاں کر کے اے رب دے گلے تے شکوے کر کے چوریاں کردا پھردا ہے اے ڈاکے ماردا پھردا ہے اے لوکاں نوں لٹدا پھردا ہے تھوڑا جہا مال لین واسطے
واسطے قسماں چکدا پھردا ہے، اے لوکاں نوں جناب دھوکے دیندا پھردا ہے، جے دودھی ہے تے دودھ چ پانی پاندا ہے، تھوڑے تے صبر نہیں کردا، جے کسائی ہے تے پانی لاندا ہے، اتوں لے کے تھلے تک ہر بندہ کرپشن کرتا ہے، اپنے تھوڑے تے جو رب نے حلال دا دیتا صبر نہیں کردا۔ اور سنیا صبر کریا کر، میں تے کئی ایسے ویکھے نے بڑے بڑے حاجی نمازی بندے ویکھے نے، ہاتھ چ تسبیحاں پڑھیاں ہوندیاں نے، ہاتھ چ تسبیح پڑھ کے داڑھی رکھ کے نماز پڑھ کے کاروبار چلاندے نے پے، فیکٹریاں چلاندے نے پے، فیکٹری دا مونو دیتا ہے، اُتے کسے کنجری دی تصویر لائی ہے، اُتے کسے کنجری نو بٹایا ہویا ہے، بڑے بڑے سائن بورڈ بنا کے چوکا چلا دینا ہے، ظالمہ کیویں دی کمائی کرنا ہے پیا، او کیویں دی کمائی کرنا ہے پیا، یا تینو صبر نہیں آیا، رب نے دیتا ہے تو صبر نہیں آیا، اور شکر کر رب نے دے دیتا ہے، تو رب بھی نافرمانی کر کے زنا دا حقدار بننا ہے پیا، کہ جناب اپنے آفس کے اندر نوجوان بچیاں تے لڑکیاں نو بٹا دینا ہے، صرف اس واسطے ایڈورٹائزنگ ہو جائے، لوگ زیادہ آن، کسٹمر زیادہ آئے، اور سونیا ایویں دے کسٹمر نو کی کرنا ہے، ایویں دی کمائی نو کی کرنا ہے، خدا دی قسم ہے رب نے جنہ دیتا ہے او دے تے صبر کر لے، جے ایویں دے کام کر کے کمائیاں کرے گا، ایویں دے کام کر کے زنا لوکاں نوں اکھاں دا کرانا ہے، آپ بھی کرنا ہے، یاد رکھی او سونیا اے جڑا مال انج کر کے کمانا پیا، اے قیامت والے دن تیرے واسطے ببال بن جائے گا۔ میرے معاشرے دے اندر یہ معاملہ بہت چل پیا ہے، اپنے ویو ودان واسطے اُتے کسی گندی لڑکی کی تصویر لا دینا ہے، اپنی فیکٹری نو جناب مشہور کرنے واسطے کسی گندی تے کنجری لڑکی دی مشہوری لا دینا ہے۔ اللہ اکبر، نہ سونیا صبر کر تھوڑے دے، جب تھوڑے دے صبر کرے گا میرا ایمان رب ہوتے چھ برکت پا دے گا، رب کو لو امید رکھ، یہ تو آنکھے نا میں رب دی نافرمانی کر کے چوکھا کمالا ہوتے چھ سکون آ جاتے، نہ سونیا بول جا، اللہ اللہ غور کر دے جانا، توجہ فرمانا، سونیا صبر کریا کر یار، صبر کریا کر۔ اور میں اپنے دوسرے پوائنٹ تیار لگا، اور جناب دوسرا پوائنٹ، اگر کسی نو رب نے دے دیتا ہے، رب نے کو 4 پیسے دے دیتے نے، اگر گڈی تے بہ گیا ہے، ایک گڈی تے بہ کے جناب اگر راہ جاندے ہیں جناب، وہ مارا بندہ سائیکل تے آ رہا ہے، وہ موٹر سائیکل تے آ رہا ہے، تو کھوتی ڈیڑی تے آ گیا ہے، کئی ایسے بھی ہیں نے جڑے گڈیاں کلار آندے نے جناب، نالے عوام نو دس دے نے، اے جی دیکھو نا جناب پیچھے کی جمعہ برال اس پاسے آنا نہیں چاہتا، گل تے بڑی وڈی ہے، سونیا کسے نو حقیر نہ سمجھیا کر، اے ہوئی جملہ کمانا، کسے نو حقیر نہ سمجھیا کر، سونیا توجہ رکھنا، جب کتے وعدہ کاٹا ہو جائے نا تے صبر کر جایا کر یار، صبر کر جایا کر، جے تینوں کو گال کر جائے تے صبر کر جایا کر یار، جے تینوں کو غصے نال بول جائے تے یار صبر کر جایا کر، صبر کر جایا کر، اور تیرا باپ تینوں کو اونچی آواز نال گل کر لے تے صبر کر جایا کر یار، اور تیری ماں تینوں کو جناب غصے نال بول لے تے اگوں جوانیاں دے روب نہ دکھایا کر، بلکہ صبر کر جایا کر یار، صبر کر جایا کر، جدو صبر کرے گا لوگ تینوں تانے مارن، لوگ تینوں جناب برا بھلا کہن، لوگ بڑیاں بڑیاں گلاں کرن، تیری داڑھی نو ویکھ کے تیری شلوار ٹکریاں تو اٹھے ویکھ کے لوگ بڑے بڑے تانے مارن گے، تو شادیاں چ جائے گا لوگ تانے مارن گے، لوگ تیرے اپنے سجن تینوں میرے مارن گے، سنت ویکھ کے نہ سونیا گھبرائی نہ بلکہ صبر کر جاوی، اب میری ماواں پیدا بھی آیا نے میں خواتین نو پیغام دے کے جا رہا، میری مائیں تے بہنے پردہ کر کے کسی شادی تے جاویں تے تیری رشتہ دار اگر تینوں کو
کومے نہ مار دے نا تے گھبرائی نہ بلکہ پردہ کر کے رکھی ایدا اجر تینوں اس میرا مارن والی نے نہیں دینا بلکہ رحمان نے تینوں ایدا اجر دینا ہے توجہ رکھنا غور کرتے جانا سونے صبر کر جایا کر وعدے کاٹے ہو جائے فیکٹری چ ملازم رکھنا ہے اگر ملازم کو وعدہ کاٹا ہو جائے نا تو صبر کر جایا کر یار صبر کر جایا کر توجہ کرتے جانا اور جڑا صبر کر دینا رحمان دا انہوں برکتاں بھی دیندا ہے رحمان انہوں عزتاں بھی دیندا ہے رحمان انہوں ترقیاں بھی دیندا ہے غور کرنا میں تانوں ایک ایسے نبی دی گل سنانی چاہنا آج تو ایک دن بیمار ہو جائے آج تو 2 دن بیمار ہو جائے مہینہ بیمار ہو جائے نا تو جناب رب دے گلے کرتا پھرنا ہے رب دے شکوے کرتا پھرنا ہے میں تینوں ایک ایسے نبی دی گل سنانی چاہنا جس نبی نے ایک دن نہیں 2 دن نہیں 1 سال نہیں 2 سال نہیں 5 سال نہیں 10 سال نہیں بلکہ 18 سال بیماریاں چکٹے نے 18 سال دا طویل عرصہ بیماریاں چکٹیا اس پیغمبر نے انہاں دا نام حضرت جناب ایوب علیہ السلام توجہ کرتے جانا کون حضرت ایوب علیہ السلام حضرت ایوب نو رحمان نے بڑا دیتا ہے دنیا دا مال دیتا ہے اولاداں دیتیاں نے حضرت ایوب علیہ السلام نو مفسرین نے لکھا ہے ایک روایت سے ہوتا ہے توجہ رکھنا ذرا اولاد اللہ پاک نے 7 پتر تے 7 دھیاں دیتیاں نے ایک روایت سے ہوتا ہے 27 بچے بچیاں اللہ پاک نے حضرت ایوب نو دیتے نے کون حضرت ایوب او نبی نے حضرت اسحاق علیہ السلام دی لڑی چو چڑھ دے آ رہے نے حضرت جناب ایوب دی بیوی ایک بیوی دا نام ہے حضرت بی بی رحمت اللہ اللہ اے بی بی رحمت جیڑی ہے نا اے انبیاء دی لڑی دے وچوں میں حضرت جناب یوسف علیہ السلام دی پوتی لگ دی ہے اللہ اللہ توجہ کر دے جانا حضرت جناب ایوب دا تینوں صبر دسنا چاہنا ضعیف روایات جو نہیں بلکہ مسند حوالے دا ذمہ دار ہوگا توجہ رکھنا حضرت جناب ایوب علیہ السلام نے رب نے اولاد دیتی ہے مال دیتا ہے دولتاں دیتیاں نے مربع تے زمینہ نوکر تے چاکر سارا کچھ دیتا ہے اللہ اللہ حضرت ایوب علیہ السلام اس سارا کچھ ہون دے باوجود کدی رب دی عبادت تو پیچھے نہیں ہو رہا ہے کدی رب دی عبادت تو پیچھے نہیں ہو رہا ہے بلکہ قدم قدم تے رب دا ذکر کر دے قدم قدم تے رب دا شکر ادا کر دے ٹائم لنگتا گیا ہے ویلا گزرتا گیا ہے حضرت جناب ایوب علیہ السلام جناب ایوب تے ایک وقت او بھی آیا ہے اللہ پاک والو ان ازمائشاں لگیاں نے میں تانوں ابتدا دے اندر دسے آئے سونیا اے ازمائشاں سب نالوں زیادہ انبیاء تے آیا کر دیا نے حضرت اور رحمان نے کسے نو جناب خالی تیاں دے کے ازما لیندا ہے کسے نو پوت دے کے خالی ازما لیندا ہے اور رحمان نے کسے نو تیاں دے دکھ پا کے ازما لیندا ہے کسے تے بیماریاں بھیج کے انہوں ازما لیندا ہے حضرت جناب ایوب علیہ السلام تے بیماریاں آ گئیاں حافظ ابن کثیر رحمت اللہ علیہ انہوں نے لکھا ہے حضرت ایوب تے بیماریاں آ گئیاں ایتے بڑیاں گلاں مشہور نے پر میں اس پاس جانا نہیں چاہتا میں تینوں تفسیر جو جڑی گل ملدی او سنا لگا مسند بات تیرے سامنے رکھن لگا وا حضرت جناب ایوب
ایوب علیہ السلام جناب والا بیماریاں آئیاں نے حافظ ابن کثیر رحمت اللہ علیہ لکھتے نے فرماندے نے بیماری اے آئی ہے جسم تے پھنسیاں تے پھوڑے بن گئے لوگ نفرت کرن لگ پے نے اولاد دنیا کو ٹر گئی ہے جناب والا اے سارا مال تے متا ختم ہو گیا ہے اور سب کچھ مک گیا ہے سب کچھ مک گیا ہے اللہ اللہ حضرت ایوب دیاں بیویاں اور جان دے او سونے اے رسم دنیا ہے لوگ جناب والا جدوں کتے سوکھا ویلا ہوئے دولتاں میں کے لوگ سلام کرتے نے اور لوگ دولتاں ویک کے عہدے ویک کے گڈیاں تے مال ویک کے سلام کرتے نے اور امیر دے یار بھی سارے امیر دے رشتہ دار بھی سارے اور جڑا جناب جی دے کوئی چار ٹگے کٹ ہونا لوگ دے لاکے نہیں لگ دے حضرت ایوب علیہ السلام جدو بیماریاں نا مفسرین نے لکھا ہے چار بیویاں سر چار بیویاں ایک بیوی چھڑ گئی دوسری چھڑ گئی اوکھا ٹائم میں کے تیسری بیوی چھڑ گئی ایک بیوی کون ہے جدا نام حضرت بی بی رحمت ہے حضرت بی بی رحمت ہے اور میرے ایوب علیہ السلام دی دکھان دی ساتھی ہے اور سکھان دی ساتھی حضرت بی بی رحمت توجہ رکھنا ذرا حضرت ایوب علیہ السلام نے لوگاں نے علاقے چکیاں تے پار دور دراز تے آگ چ رکھ دیتا ہے ایتھے ایک چوپڑی لا لئی ہے چوپڑی چ رہ نے حضرت ایوب علیہ السلام ادھر جناب والا رشتہ دار چھٹ گئے رشتہ دار چھٹ گئے نے بی بی رحمت لوگاں دے گھراں دے اندر کام کاج کر کے اپنے خاوند دا پیٹ پال دیے ٹائم لنگدا گیا ویلا گزرتا گیا حضرت ایوب علیہ السلام قرآن نے نقشہ کھینچا ہے فرمایا وذکر عبدنا ایوب اذ نادى ربه انی مسنی الشیطان بنصب وعذاب ارکض بزجنک هذا مغتسل بارد وشراب اللہ اللہ توجہ کرنا حضرت ایوب علیہ السلام دی بی بی رحمت جیڑی ہے لوگاں دے گھراں چ کام کاج کر کے تھوڑا جہا جناب کھانا لے آ کے حضرت ایوب دا پیٹ پال دیا نے پیا ٹائم لنگتا گیا ویلا گزرتا گیا 18 سال حضرت ایوب نے اور بیماریاں میں کٹے نے حضرت ایوب نے 18 سالاں دے اندر اور کبھی رحمان دا گلا نہیں کیتا کبھی شکوا نہیں کیتا کبھی اے نہیں آکھیا اللہ بیماریاں پائیاں نہیں ہن چک نہیں لینا اللہ میں تے تیرا نبی ہاں بیماریاں میرے واسطے رہ گئیاں نے کبھی رحمان نو اے نہیں آکھیا بلکہ بی بی رحمت ایک دن کہہ لگیا اے پیارے ایوب ایوب جی اینی دیر ہو گئی ہے تانوں بیماریاں کٹ دیا ایک بار رب کولو رب نو آکھو نا تانوں شفا دے دے اور گل سنی ذرا اور فیصلہ پتیا گل سن کے لے جائی حضرت ایوب نے اس موقع تے پتہ جے کیا کیا ہے حضرت ایوب فرما دے نے فرمایا نی رحمت اے بی بی رحمت اور مینوں 70 سال میں تندرستی چ گزارے نے تے جے کتے تھوڑا جیا ٹائم چند سال بیماریاں چ کٹنے پہ گئے نے تے پھر کی ہویا ہے پھر کی بن گیا ہے حضرت ایوب آندے نے رحمت ایویں رب دا گلا نہ کر بوی ایویں رب دا شکوا نہ کر بوی ہائے ہائے لوکو حضرت بی بی رحمت ایک دن جناب چند جملے زبان چ نکل گئے
مفسرین نے تو جناب دے بارے نہیں دسیا کہ جملے کی نکلے نے جناب تاریخ دیا کتاباں دے اندر مختلف گلاں مشہور نے اللہ لا بہرحال مختصر بات دے حضرت بی بی رحمت دے منہ چوں چند جملے نکل پئے نہ شکری والے حضرت ایوب فرماتے نے نی رحمت تو رب دی نا شکری کیتی ہے میں ایک وار صحت یا بولوا مینوں صحت مل لوے میں تینوں 100 کوڑا ماراں گا میں تینوں 100 کوڑا ماراں گا تے حضرت بی بی رحمت فرماندیاں نے فرمایا اے میرے خامد جی اللہ تانوں صحت دے دے میں 1000 کھان لئی تیار ہوں میں 1000 کھان لئی تیار ہوں واہ بی بی رحمت میں تیرے ساتھ تو صدقے جاؤں میں تیرے صبر تو صدقے جاؤں اللہ حضرت بی بی رحمت ایک دن جناب اس طرح نکلیا ہویا تے حضرت ایوب علیہ السلام اس طرح بیٹھے نے آواز مار دینے نہیں رحمت رحمت گل سن جاؤ گل سن جاؤ تے بی بی رحمت کول کوئی نہیں اور گل کیویں سنے حضرت ایوب آواز مار دینے پہ آواز مار دینے پہ تے بی بی رحمت کول ہی کوئی نہیں تے جان نے فیصلہ باتیاں اے جڑے بیمار ہوندے نے نا اے دکھی بھی بڑے ہویا کرتے نے اے بیماریاں کٹ کٹ کے بڑے دکھی ہو جاندے نے میں تینوں پیغام دے کے جانا یار جوان آئے ہو اور جوانا جے تیرے بزرگاں چوں کوئی بیمار ہو جائے نا تے ایویں نہ چپ کے ہسپتالاں چ نہ سٹایا کر ہسپتالاں دے پھٹیاں چ نہ سٹایا کر ایویں گلوں نہ لایا کر اور بلکہ سعادت سمجھ کے انہاں نوں وقت دیا کر انہاں دی خدمت کریا کر اور کئی میں ایسے اچھے جوان ویکھے نے جڑے اپنے ماں باپ بیمار ہو جائے تے اولڈ ہاؤس سے چھڈ آندے نے ظالماں نہ ایویں دے کم کریا کر انہاں ماپیاں دی قدر کریا کر یار انہاں ماپیاں تے بیماریاں آن تے صبر کریا کر انہاں دی خدمت کریا کر انہاں دی خدمت کرے گا نا اور جدو انہاں دی خدمت کرے گا سعادت سمجھ کے صبر کر کے انہاں دی خدمت کرے گا اللہ دی قسم ہے میرا ایمان ہے اللہ انہاں دی خدمت دے بدلے انہوں کل قیامت والے دن جنت عطا کر دے گا صبر کر ماں باپ تے بیماری آئے تے تنگ نہ پہ جا اگتا نہ جا ایسے اولادہ انتظار کر دیا نے ابا کدو دنیا تو جاوے تے کدو کچھ جائیداد کو میرے نام لگے نہ سونیا باپ تے بیماری آ جائے تے کی کرنا ہے اور بولو صبر کرنا ہے گل دی سمجھ بھی آ رہی جو کوئی نام صبر کرنا ہے صبر تو کم لینا ہے اللہ اللہ توجہ کرتے جانا انہاں نے ٹائم گزار لیا کر جان سونیا اور سونیا جے تینوں انہاں ماپیاں دی قدر نہیں نا کدی انہاں اولاداں کو پوچھیا کر یار جنہاں دے ماں باپ دنیا تو ٹر گئے کدی اس کلیجے نوں پوچھ لینا جدی ماں دنیا چھڈ گئی ہے اور کدی انہوں پوچھ لینا جدا باپ دنیا تو ٹر گیا ہے ماپیاں دی قدر کی ہویا کر دی کدی انہاں کولوں پوچھیا کرنا دعا کرنا اللہ جنہاں جنہاں دے ماں باپ دنیا تو ٹر گئے اللہ جنت الفردوس عطا کر دے محترم جناب ساڈے بھائی انہاں دے جناب والد صاحب محمد شفاعت مرحوم دنیا تو ٹر گئے اللہ بخشش فرمائے توجہ کرتے جانا انہاں بیماراں نال ٹائم گزاریا کر حضرت جناب ایوب علیہ السلام ادھر آوازاں مار دینے پہ حضرت بی بی رحمت بول کوئی نہیں آوازاں ماریا ادھر جناب والا دل وچ گلاں آئیاں تے آسمان والے نگاہاں چک لیاں آدھے نے عرشاں والیاں رحمان
تو مہربان تو اللہ مینوں اینی دیر ہو گئی ہے بیماریاں کٹ دیا سونیا اپنی رحمت نال مینوں شفاواں دے دے اللہ اللہ قرآن نے نقشہ کیجیا فرمایا وا ایوب اذ نادى ربه انی مسنی الضر وانت ارحم الراحمین فرمایا اینا الفاظ نال حضرت ایوب نے اللہ پاک نو پکارے ہے رب کو دعا کیتیاں ادھر جدوں دعا کیتیاں آسمان تے رولا پہ گیا ہن ویکھیا جے اور جس شخصیت نے 18 سال صبر کیتا ہے بیماری تے صبر کیتا ہے اولاد چھڈ گئی دنیا تو ٹر گئی بیویاں چھڈ گئیاں رشتہ دار چھڈ گئے اپنے بیگانے ہو گئے اور سونیا بیماری نال بد کے بڑا غم اے ہویا کردا ہے اور جدوں اپنے چھڈ جان تے بڑا غم اے ہویا کردا ہے اوکھیاں ویلیاں وچ اپنے منہ موڑ جان تے بہت بڑا صدمہ ہویا کردا ہے حضرت ایوب رب نو پکاریا آسمان تے رولا پہ جاندا اللہ فرماندے نے جبریل یہ رب جلیل فرمایا جلدی کر لے آج میرے ایوب نے پکارے ہے آسمان تو اج فرشتہ آ رہا ہے رحمان دا پیغام لے کے آ رہا ہے ہن ویکھنا ذرا صبر دا بدل کیویں ملن لگا ہے صبر دا ثمر کیویں ملن لگا ہے صبر دا اجر دنیا وچ کیویں ملن لگا ہے حضرت ایوب علیہ السلام اللہ جدوں رب نو پکارے ہے قرآن نے نقشہ کیجیا ہے فرمایا فاستجبنا له فکشفنا بما به من ضر وآتیناه ومثلهم معهم رحمة من عندنا وذكرى للعابدين اللہ حضرت ایوب علیہ السلام نے پکاریا اللہ فرماتے نے اسا پکار نو قبول کیتا اللہ توجہ رکھنا جڑے ویلے جناب آسمان تو فرشتہ آ رہے ہیں پیغام لے کے آ رہے ہیں اللہ فرماتے نے اے میرے پیارے ایوب فرمایا اپنی اڈی زمین تے مارنا اپنی اڈی نو زمین تے مارنا تے حضرت ایوب آندے ہون گے اللہ اینے سال ہو گئے نے زمین تے اڈیاں مار دیا اڈیاں رگڑ دیا اللہ آج تک کچھ نہیں ہویا ہن کی ہوئے گا تے اللہ فرماتے ہون گے اے پیارے ایوب اگے اپنی مرضی نال ماردا رہیا ہے آج ساڈی مرضی نال مار کے ویکھنا حضرت ایوب علیہ السلام نے رب دے حکم نال زمین تے ایڑی ماری ہے تے اللہ پاک نے اپنی رحمت دا چشمہ جاری کر دیتا ہے رحمان نے چشمہ جاری فرما دیتا ہے ہائے چشمہ جاری ہو گیا اللہ فرماتے نے اے پیارے ایوب قرآن نے نقشہ کیجیا ہے فرمایا ارکض برجلک ھذا مغتسل بارد وشراب فرمایا پیارے ایوب اس چشمے چوں پی لے پانی پی لے عرشہ والیا پیواں گا تے کی ہوئے گا فرمایا پی بھی لے تے نہا بھی لے غسل بھی کر لے اللہ جی پیواں گا تے پھر کی ہوئے گا جے غسل کراں گا تے پھر کی ہوئے گا آسمان تو آواز آندی ہے فرمایا اے میرے ایوب اے میرے پیارے ایوب جدوں پانی پی لے گا پانی پینا تیرا کم ہے تیرے اندر دیا بیماریاں ختم کرنا میں رحمان دا کم ہے
ہائے ہائے فرمایا اندر دیاں بیماریاں اویکنا اور صابر واسطے رب دا انعام آ رہا ہے فرمایا اندر دیاں بیماریاں ختم فرمایا ایوب ادھے نال غسل کر لے عرشاں والیا غسل کرانگا تے پھر کی ہوئے گا فرمایا غسل کرنا تیرا کام ہے تیریاں بیرونی بیماریاں ختم کرنیاں میں رحمان دا کام ہے حضرت ایوب علیہ السلام پانی پی بھی لے آئے تے غسل بھی کر لے آئے غسل کیتا پانی پیتا رحمان نے فوراً صحتاں عطا کر دیتی ہے شفاواں دے دیتیاں نے ہائے ہائے شفاواں مل گئیاں بخاری دی روایت ہے حضرت ایوب علیہ السلام اج نہان دینے پہ غسل کر دینے پہ حضرت ابو ہریرہ اس روایت دے راوی نے کہ اچانک آسمان تو اللہ پاک نے سونے دیا ٹڈیاں دی برکھا نازل کر دیتی ہے بارش آ گئی تے حضرت ایوب اس جناب تو سونے دیا ٹڈیاں نو اکٹھیاں کرن لگ پے جمع کرن لگ پے اللہ فرماندے نے فرمایا اے میرے ایوب کی بن گیا ہے لگدا لالچ وچ پے گیا ہے حضرت ایوب فرماندے نے نا سونیا تو تے جان ہے مینوں دنیا دے مال نال محبت کوئی نہیں لالچ کوئی نہیں عرشاں والیا اے تے تیری رحمت ہے جنوں میں اکٹھیاں کرنا پیا سمیٹنا پیا تے تیری رحمت میں اگے منتظر اللہ میں اینو اکٹھیاں کرنا پیا اللہ اللہ ادھر تندرستیاں مل گئیاں حضرت ایوب انج بیٹھے ہوئے نے تے بی بی رحمت نہیں میری موت تے بہنے نہیں انج دا ساتھ نبھایا کر اپنے خاوند دے نال انج دا ٹائم گزاریا کر اپنے خاوند دے نال ادھر جناب بی بی رحمت اور جیڑی کدے جناب ملکہ دی طرح نکرانیاں اگے پیچھے انج کر کے زندگی گزاریا کر دی آج ٹائم آیا ہے بی بی رحمت دکھان دی ماری تکلیفاں دی ستائی ہوئی حضرت بی بی رحمت اینڈ چل دیاں آ رہیاں نے دل چکی کی خیال ہونگے کی صدمے ہونگے اینج آئیاں نا آکے ویکھیا تے خامد نظر نہیں آندا پیا خامد نہیں نظر آندا پیا ایدر سجے ویکھ لے کھپے ویکھ لے سامنے میں لبدیاں نے پیا اپنا خامد نظر نہیں آ رہا حضرت ایوب اوتھے بیٹھے نے تندرستیاں لے کے حضرت بی بی رحمت دیاں نگاہاں پیا تے پہچان نہ سکیاں فرماندیاں نے وے اللہ والیا ایتھے میرا خامد بیٹھا سی اونوں نہیں کتے ویکھیا مینوں لبدا کوئی نہیں پیا تے حضرت ایوب فرماندے نے فرمایا نی رحمت ذرا نگاہاں چوکتے سہی نا میرے وال تاکتے سہی نا میں ہی تیرا خامد میں ہی تیرا خامد ایوبا تے حضرت بی بی رحمت دا دل پر آیا بی بی رحمت دیا نے وے اللہ والیا میں تے اگئی بڑی دکھیاں میں تے اگئی بڑی صدمیاں دی ماریاں تے دکھیاں نال ایویں مذاق نہیں کری دے دکھیاں نال ایویں مذاق نہیں کری دا حضرت ایوب فرماندے نے نی رحمت ایک وارا ویکھ سہی نا رب نے حالات بدل دیتے نے انداز بدل دیتے نے رب نے صحتاں عطا کر دتیاں نے رب نے انعام کر دیتا ہے صبر دا ثمر آ گیا ہے حضرت ایوب ویندیاں نے تے باقی جناب رب دا شکریہ ادا کر دیا نے ادھر ہن میں تانوں ایک نقطے دی گل دسن لگا وا حضرت بی بی رحمت کیونکہ جناب حضرت ایوب علیہ السلام نے قسماں چکیاں سن اللہ مینوں صحت دے گا تے میں تینوں 100 کوڑا ماراں گا قسم چکی ہے تے قسم نوں پوریاں بھی کرنا ہے کوڑے دا بندوبست کر دینے پے
ان دیکھنا ذرا کیونکہ اللہ پاک نے فرمایا ہے ان اللہ مع الصابرین تے بی بی رحمت نے 18 سال صبر کیتا ہے اور 18 سال صبر کیتا ہے ان رب دی مدد ویکھنا رب دی مدد ویکھنا رب اپنے صابر بندیاں نو کسے بھی موقع تے نہیں چھڈیا کردا اللہ حضرت ایوب علیہ السلام اج جناب بندوبست پہ کر دے کوڑے دا تاکہ بی بی رحمت نو جناب والا کوڑے مارے دا اج انتظام کر دے تے آسمان تو وحی آ گئی اللہ فرماتے نے پیارے ایوب اے میرے پیارے ایوب فرمایا وَخُذْ بِيَدِكَ ضِغْثًا فَاضْرِب بِهِ وَلَا تَحْنَثْ إِنَّا وَجَدْنَاهُ صابراً رب نے صبر دا لفظ بولے ہے حضرت بی بی رحمت معاملے اندر فرمایا صابراً نعم العبد انہ اواب اللہ توجہ رکھنا فرمایا پیارے ایوب تساں قسماں چکیاں سر کہ میں رحمت تینو 100 کوڑا ماراں گا فرمایا نا پیارے ایوب اے میری صابرہ بندی ہے اے میری صابرہ تے شاکرہ بندی ہے ویکھی نے بڑے صبر کیتے نے انہوں کی تکلیف نہ آوے فرمایا ایوب 100 دن کا لب لو 100 دن کا لب کے اکٹھیاں کر لو تے ٹچ کرو صرف ویکھی ایوب کتے میری بندی رحمت تے کتے کو تکلیف نہ پہنچے ذرا جی تکلیف نہ پہنچے کیونکہ اس بی بی نے صبر بڑا کیتا ہے صبر بڑا کیتا ہے اللہ پاک اس صبر دی وجہ تو انعام کنا کر دینے پہ فرمایا ٹچ کری اے دے جسم نو ٹچ کرنا تیرا کم ہے اسی نو تکلیف بھی نہیں پہنچن دے آنگے تے تیری قسم نو بھی پورے فرما دے وانگے ہائے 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 اللہ پاک نے قسم بھی پوری فرمائی ہے اپنی حضرت بی بی رحمت بندی دا تذکرہ قرآن دے اندر کیتا ہے اور دفاع بھی کیتا ہے لوگوں جڑا بندہ قدم قدم تے صبر کردا ہے رحمان انہوں کسے موقع تے تنہا نہیں چھڑدا آپ دکھ آوے تکلیف آوے پریشانی آوے مصیبت آوے کسے بھی موقع تے صرف اور صرف صبر کر اور رب دے سامنے اپنا دکھڑا رکھیا کر ایویں کر کے جدو دکھڑا رکھیں گا رب سن لے گا دکھ دور کر دے گا پھر میں نو کہہ لیں دے آخر دے واسانا رب رحمان دیا اوچی آکھو لگدا تھک گئے تسی سجاد چوک کے ذرا کو سبحان اللہ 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 توجہ رکھنا واسانا رب رحمان دیا واسانا رب رحمان دیا واسانا رب رحمان دیا واسانا رب رحمان دیا اور کی میں ست آسمان کلارے نے کیویں سات آسمان کلارے نے کیویں جگمگ جگمگ کرتے تارے نے کیویں سورج دے لشکارے نے کیویں کرنوں چن نوران دیا واسانا رب رحمان دیا واسانا رب رحمان دیا بھائی شکیل صاحب بھائی شہزاد صاحب دیگر دوست آپ توجہ رکھنا واسانا رب رحمان دیا واسانا رب رحمان
दिया। और मैं जुमला बड़ा बड़ा सुना लगा, तड़पे अज जरा मेरे नबी दी हदीस दा दीवाना बैठा, जरा सुन्नत दा परवाना बैठा, तड़प जाएगा। तवज्जो रखना, वाशाना रब रहमान दिया, वाशाना रब रहमान दिया। रब ने साडे उत्ते करम कमा छड्डिया, रब ने साडे उत्ते करम कमा छड्डिया, सानू अहले हदीस बना छड्डिया। और सज्जाद चुक्या को सुभान अल्लाह, जेड़ा अहले हदीस ते अहले सुन्नत बैठा उच्ची आके सुभान अल्लाह। वाशाना रब रहमान दिया, वाशाना रब ने साडे उत्ते करम कमा छड्डिया, सानू अहले हदीस बना छड्डिया। मेहरबानियां ने मेहरबान दिया, वाशाना रब रहमान दिया। तू रब नो वाजा मारी जा, तू रो रो अर्ज गुजारी जा, तू रब नो वाजा मारी जा, तू रो रो अर्ज गुजारी जा। जिथे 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 मर्जी बैठ पुकारी जा, ओ सुनता है कुल जहान दिया। वाशाना रब रहमान दिया, वाशाना रब रहमान दिया। अल्लाह को दुआ है, अल्लाह पाक सानू हर मुसीबत च अल्लाह पाक नू पुकारन दी अल्लाह सानू तौफीक देवे। अल्लाह पाक सानू हर मुसीबत ते सबर करन दी तौफीक अता फरमाए। आज दे प्रोग्राम दी रिकॉर्डिंग लायलपुर सीडी सेंटर ओना को तुसी हासिल कर सकते हो। और जनाब साडे भाई मोहतरम जनाब मुदस्सर साहब बड़ी मोहब्बत नाल तशरीफ ले आए ने, मुदस्सर इस्लामिक सेंटर वाले, इन्हां तो तुसी आज दे प्रोग्राम दी वीडियो हासिल कर सकते हो। और यासीन इस्लामिक सेंटर उन्हां तो तुसी आज दे प्रोग्राम दी सीडी हासिल कर सकते हो। और यूट्यूब ते भी इन्हां दे तमाम दे चैनल्स ने, उत्थों तुहानू मिल जाएगी। और मियां FSD लाइव इतों भी तुहानू आज दे प्रोग्राम दी वीडियो मिल जाएगी। यूट्यूब ते भी चैनल साथी भाई जरूर हासिल करो और दुआ करो जितने आए अल्लाह हाजरी कबूल फरमाए। ते जिवें इत्थे इकट्ठे बैठो अल्लाह एवें मक्के मदीने जाना नसीब फरमाए। उची आमीन आखो। आखिर ते बड़ी सोहनी तुहानू दुआ दी चलिया। और जिन्हां भाइयां साथियां प्रोग्राम का एहतमाम किया है, दीगर उलमाए इकराम, इस मस्जिद के खतीब व इमाम इंतजामिया, अल्लाह सबना दी मेहनत कबूल फरमाए। और बुजुर्ग मोहम्मद शहबाज मरहूम अल्लाह पाक उन्हां दी कब्र ते रहमत फरमाए। अल्लाह आज दा सुन्नत सुनाना कबूल फरमाए। आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।